گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے مصطفی میرے آقا علیہ السلام کے بے شمار احادیث دے دتے دلیل شاہجہاں بادشاہ سی، میں خود بھی گل سنا دے ہندوستان دا عظیم شہنشاہ شاہجہاں اپنے لشکر تو جنگل چ بچھڑ گیا تے پیاس دی شدت تڑپ رہا اپنے گھوڑے نو دوڑا کے دیکھا کہ وہ فلاں جگہ پرندے پیڑتے ہیں، خیال آیا کہ جتھے پرندے ہون بزرگ لوگ کہتے ہیں کہ اتھے پانی ہو رہا ہے، پرندے پانی والی جگہ ضرور اتھے پانی ہوگا، کہ کہنے لگا میں چوں چوں قریب گیا تو میں نے بانسری دی آواز آئی، کوئی بانسری بجا دے شاہ جہاں بادشاہ جدو اس بانسری والی دی آواز سن کے اس طرف گیا تو دیکھا درخت نال ٹیک لگا کے ایک نوجوان ایک پینڈو بیٹھا ہے، وہ دیہاتی نوجوان تھے بانسری بجا رہے، بڑا بے فکر بادشاہ نے السلام علیکم آخیا، انہیں بڑی بے نیازی نے وعلیکم السلام کہتے ہوئے بانسری بجانا رہے کہ کوئی شکاری شاہجہاں دے قریب آ کے کہنے لگا مجھے پیاس لگی میں پانی پینا چاہتا ہوں، انہیں جب بادشاہی لباس دیکھا تو کہنے لگا تو کون ہے، شہر وچوں آیا؟ شاہجہاں نے آخیا ہاں میں شہر دے رہنے والا، کہنے لگا ایک بار بچپن چ میں بھی اپنے باپ نے شہر گیا سا، اتنے ایک بادشاہ شاہجہاں شہر کے اندر شاہی مسجد بھی بنائی ہے، میں مسجد بھی دیکھی، شہر تے بہت پیارا ہوندا ہے، کہہ لگا مینوں بس پانی پلا دے میں تینوں دسنا میں کافر ہوں، انہیں ایک گھٹ پانی پلایا، بادشاہ نے جدوں پانی پیتا پیاس بجھ گئی، بادشاہ کہتا ہے اس دن پانی دی قدر آئی کہ زندگی ساری پانی پیتا پر قدر نہیں آئی، قدر آ جائے کہ جدو جان مطلب لب آ گئی اس ویلے خاص قدر آئی کہ اج پانی دی قدر کی ہے، پانی پی کے انہیں آخیا کہ میں ہی شاہ جائی ہوں، میں اپنے لشکر تو بچھڑیا، جا وہ کوئی چیز لے کے آ، میں تینوں اج ایک تحریر لکھ رہی ہوں، اس نوجوان نے درخت دی ایک چھال اتاری، بادشاہ نے اس درخت دی چھال اتے تحریر لکھ کے پھر آخیا کہ کسے ویلے شہر آمی آ تحریر لکھا کے تے کسے طریقے میرے تک پہنچ جا، الغرض بادشاہ جدوں ہندوستان اپنے محل دے اندر واپس آیا اپنے غلاماں نوں حکم دتا کہ کدے کوئی پینڈو کوئی دیہاتی آوے گا کہ جدوں آوے تے میرے نال ملاقات ضرور کرا، ویلا گزرتا جا رہا شاہجہاں نوں امید سی کہ ضرور آوے، جمعہ دا دہاڑا تے جامع مسجد دلی دے اندر لوگ جمعہ دی نماز پڑھ رہے، ہزاراں دا اجتماع تے شاہجہاں بھی نماز جمعہ ادا کیا کرتے، اچانک نوجوان آیا، نوجوان نے غلام نو آ کے دسیا کہ آپ بادشاہ دی تحریر تے میں شاہ جہاں نو ملنا چاہ، غلام جڑے ویلے نہ پکڑ کے بادشاہ دے قریب لے کے آئے، لوگ جمعے دی نماز پڑھ کے شاہ دی مسجد چ باہر نکل رہے ہیں، ادھر بادشاہ نے اللہ دی بارگاہ دی ہاتھ اٹھائے نے، رو رو کے دعاواں پیا کر دے، او نوجوان جڑے ویلے سامنے آیا غلام نو پچھدا شہنشاہ اللہ بھروسہ کرنا سکھو،
جھوٹ فریب مکر خیانت خیانت چوری ڈاکا سارا کچھ ہار کے تیرا رزق مکمل نہیں ہو سکتا رزق تینو کوئی ملنا جڑا رب نے تیرے مقدر کر دیتا ہے کر دیتا ہے خواہ حلال کر کے کھا لے خواہ حرام کر کے کھا کر کے کھا کر کے کھا یہ مرضی تے مرضی تے مرضی تے مگر رزق تینو وہ ملے گا جڑا خدا نے تیرے مقدر وچ لکھ دے چل لکھ دے چل لکھ دے چل لکھ دے تو کیویں کما کے کھانا اے تیری مرضی تیری مرضی تیری مرضی تیری مرضی تیری مرضی اللہ نے فرمایا و من یتق اللہ یجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه ان الله بالغ امره قد جعل الله لكل شيء قدرا زندگی چ کدے بھی مصیبت تے مسئلہ بن جائے اللہ نہ کرے کدے رزق دا گھاٹا ہوے اس آیت دا ورد کریا اور وظیفہ سمجھ کے نہیں اپنی درخواست جو رب دی بارگاہ وچ پیش کرے جو میں درخواست پیش کر پیش کر پیش کر پیش کر پیش کر کہ جے تصور کریا کرو کہ اگر میں دعا کرن واسطے میری اولاد مینوں کہندی تے میں کتنے جذب